میں علی بتاؤں علی کون ہے؟ علی علی ہے، شیر جلی ہے، حق ولی ہے۔ علی وہ ہے جو ابو تراب ہے، علی وہ ہے جو اسد اللہ الغالب ہے، ابو وہ ہے جو ابن ابو طالب ہے، علی وہ ہے جو شوہر زارا ہے، علی وہ ہے جو گوہر کعبہ ہے، علی وہ ہے جو جنت کے شہزادوں کا باپ ہے، علی وہ ہے جو جنت کی مالک خاتون کا شوہر ہے۔ فرمایا متقی کی چوتھی نشانی دیکھنا ہو تو میرے نبی کے چوتھے یار علی المرتضیٰ کا چہرہ دیکھ لو۔ اللہ کیا مطلب؟ فرمایا والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک، جو کچھ میں نے حضور پہ اتارا اور حضور سے پہلے انبیاء پہ اتارا، جس کو اس کا علم ہے، دسترس ہے، اس کی ڈیپ میں، عمق میں، گہرائی میں غوطہ زن ہے، وہ متقی ہوتا ہے۔ اور اس میں نے جب لسٹ اٹھائی تو پہلا نام مجھے علی شیر خدا کا نظر آیا۔ کیوں؟ جس کے لیے عمر، جیسے عمر نے بھی کہہ دیا تھا لولا علی لہلک عمر۔ کہہ دو سبحان اللہ، علی دی شان تے زور دار کیا کرو، سبحان اللہ، لولا علی لہلک عمر۔ اگر علی نہ ہوتا عمر ہلاک ہو جاتا۔ حضرت ابو بکر، حضرت عمر، حضرت علی، اے تری ائی میں کٹھے ٹر دے وینن۔ پوری توجہ میں تو دکھا ہے، تری کٹھے ٹر دے وینن۔ ایڈو حضرت ابو بکر ہے، آدھے حضرت علی ہے، ایڈو حضرت عمر ہے۔ حضرت علی دا قد تھوڑا چھوٹا، حضرت ابو بکر دا قد لمبا، حضرت عمر دا قد لمبا، آدھے حضرت علی ہن، حضرت علی میں چھوٹے ہن۔ حضرت عمر میں مذاق کرتا کہ علی تو اسا تری ایویں ویندے پیو جویں لفظ لنا ہوندے، لنا ایڈو لام لمبی، ایڈو الف لمبا، آدھے نون چھوٹا۔ ہاں حضرت عمر فرمائے تو تا لنا دے وچ علی نو نہیں، مطلب چھوٹا جے۔ اگو علی دا علم دیکھ، ہم دیکھ، تدبر دیکھ، فراست دیکھ، سوچ دیکھ، بوجھ دیکھ، عقل دیکھ، علم دیکھ، عرفان دیکھ، دانش دیکھ، علی دی دور اندیشی دیکھ، جہائی دیکھ، ڈیپ دیکھ، عمق دیکھ، ہاں علی دا انداز تصنع دیکھ، علی دا انداز گفتگو دیکھ۔ جڑے حضرت عمر آکھے نا علی تو ساڈے درمیان ہی نہیں، جویں لنا دے وچ چھوٹی جی نون کھڑی ہوندی ہے۔ حضرت علی آکھے عمر اگر اے نون کٹو تے باقی لا بچ دے، میرے بغیر تو صحیح کشے۔ کیونکہ لنا دے وچ ہاتھ وچ نون کٹ گئی نا، باقی بچے لا تے لا دا معنی ہو دے کشے۔ حضرت علی کہ لنا دی نون اگر نکل ونجے نا، باقی لا بچ سو، تو صحیح میرے بغیر کشے نہیں، میں نون بن سا تے لنا بن سا۔ ہاں وہ علی ہے۔